ایک ٹائم آ جھوک نثار اتے دیں رات کچاریاں ہونیاں آئے گئے دا آزر ہوندا ہا چول نال پگھاریاں ہونیاں کئی پار دو ساڈو آنے ان ساڈیاں پار تیاریاں ہونیاں دریا کو ازغر چیرن کیتے ساڈے کول صداریاں ہونیاں واہ جی واہ کیا بات ہے کہ ڈاکٹر صاحب میلا بن کے نال غریب دے آوا رٹھا سجن مناون ونجنا ہے اکھیاں چ وسدا ہنج دا سامان اونوں توڑ وکھاون ونجنا ہے واہ جی واہ تے کسے سجن وی ہونے نے بندیاں دے اونوں گل سمجھاون ونجنا ہے ابرار وی تیرا لگدا ہا اونوں یاد نبھاون ونجنا ہے واہ جی واہ بے قدرے یار تو کتا پال ہر موڑ تے بھرام رکھیں دے تیرے گھر دے وچ کا ہلن تو پہلے تے کو بھونک ضرور سنیں دے تو تا لمبیاں تان کے سامنے نے اور روڑیاں تائیں سامنے دے کئی سالاں بعد بھی میل پوے چوم چوم کے پیر دھویں دے کہ الحمدللہ سکھی ڈنگ پہ نبدن ہاتھ سنگت حریص تو دھو کے ساڈا کے گیا اپنی نسل پڑائی سارے دشمناں نال کھلو کے واہ جی واہ کہ میرا دعوے اندے پچھلے ڈنگ زندگانی دے نبسن رو کے جڑے بھونکن کتے سایاں تے دل مردن ہلکے ہو کے واہ جی واہ تے تو وکھریاں میں کیڑے کام دا ہاں کیڑے پیچ پہ مال تے گھتاں تے کوٹھے درد کھڑونے نے ایریاں تے لکھ ہوویں پکیاں چھتاں پرواہ نہیں نیت لتڑیں دا رہ اکھیاں تے دے پیا لتاں میں پاگلاں تیرے نال ویاں کے ساری زندگی روندا ودا واہ جی واہ روکے